بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم کرنے والا ہے۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروقار اجتماع اور پروگرام جس کے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا
اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق، جس محنت اور جس محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش، کوشش اور محنت نو بھی شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ میرے ذمے حقوق الوالدین دے حوالے نال کچھ کہن دی ذمہ داری لگائی گئی ہے، اور میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا اس حوالے نال ہی اپنی گزارشات اور معروضات تواڈی خدمت دے اندر پیش کر سکا۔ دنیا دے اندر بہت سارے انسانی رشتے موجود نے۔ ایک رشتہ استاد اور شاگرد ہے، ایک رشتہ بہن اور بھائی دائے، ایک رشتہ تعلق ایک دوست دا اپنے دوست نالے، ماں باپ اور اولاد دا رشتہ اللہ ذوالجلال والاکرام نے ایسا عظیم رشتہ بنایا۔ والدین دے دل اندر اولاد دی محبت، اولاد دے دل اندر والدین دی محبت اللہ ذوالجلال والاکرام نے ایسی بنائی ہے۔ خصوصاً والدین اپنی زندگی اندر اپنی اولاد نو اعلیٰ تو اعلیٰ تعلیم دلوان دی کوشش کرتے ہیں، اچے تو اچے مرتبے تک پہنچان دی کوشش کرتے ہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے والدین نو بھی کچھ حدود و قیود دا پابند بنایا، اور اولاداں نو بھی کچھ حدود و قیود دا اللہ نے پابند بنایا۔ جس آیا مبارکہ دی میں ابتدا دے اندر تلاوت کیتی ہے، دو چیزاں دا اللہ نے اس آیا مبارکہ دے اندر تذکرہ فرمایا۔ پہلے حصے دا تعلق انسان دے ایمان نالے، عقیدے نالے، اور دوسرے حصے دا تعلق انسان دی جان نالے۔ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ نو سماعت فرمائیے اور دیکھیے کہ رب العالمین نے قرآن پاک دے اندر کس محبت دے نال والدین دا تذکرہ فرمایا اور اعلان کیتا ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ دو چیزاں دا اللہ نے ذکر خیر فرمایا۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ رب العالمین فرما رہے ہیں وَقَضَىٰ رَبُّكَ۔ ایدی آواز ٹھیک کرو جی، ذرا آواز تھوڑی ٹھیک کرو۔
وَقَضَى رَبُّكَ محبوب تواڈے رب نے فیصلہ فرما دیتا ہے. کہدا فیصلہ؟ اللہ تعبدوا الا ایاہ. لفظ الا جڑا نا اللہ نے آ کے تخصیص فرما دیتی ہے. جویں اسی کلمہ پڑھنے لا الہ پڑھ لو لا الہ بجے پریشان بیٹھے ہو جویں ناراض ہو کے بیٹھے ہو مولویاں نال. اللہ ذل جلال دے گھر چاہو ذرا ذوق نال محبت نال پیار نال اللہ دے گھر تشریف رکھو. اللہ ساڈا سارے دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے. اسی بحثیت مسلمان اس زبان تو کلمہ ادا کرنے لا الہ الا اللہ. مانا کی بندہ لا الہ کوئی عبادت دے لائق نہیں, لا الہ کوئی مشکل کشا نہیں, لا الہ کوئی حاجت روا نہیں, لا الہ کوئی نفع دینے والا نہیں, لا الہ کوئی نقصان پہنچانے والا نہیں, لا الہ کوئی عزت دینے والا نہیں, لا الہ کوئی رسوا کرنے والا نہیں. اے عرش والے ربا کوئی بھی نہیں. فرمایا ہاں کوئی بھی نہیں. میرے مالک کوئی ہے بھی ہے کہ نہیں؟ فرمایا ہاں الا اللہ. کی معنی بنے گا؟ لا الہ کوئی عبادت دے لائق نہیں الا اللہ مگر صرف اللہ. کوئی نفع دینے والا نہیں الا اللہ مگر صرف اللہ. کوئی ڈوبیاں تارن والا نہیں الا اللہ مگر صرف اللہ. کوئی بیٹیاں بیٹے عطا کرنے والا نہیں الا اللہ مگر صرف اللہ. اسی طرح ہے اللہ جڑا نا اللہ نے آ کے گل سمجھائی ہے. وَقَضَى رَبُّكَ محبوب تواڈے رب نے فیصلہ فرما دیتا ہے اللہ تعبدوا کسے دی عبادت نہ کیتی جائے, کسے دے سامنے جبینے نیاز نہ رکھی جائے, کسے دے سامنے سجدہ نہ کیتا جائے, کسے دے سامنے رکوع نہ کیتا جائے. اے میرے محبوب پیغمبر جی تواڈے رب نے فیصلہ کر دیتا اللہ تعبدوا الا ایاہ. کسے دی عبادت نہ کیتی جائے مگر صرف کلے اللہ دی عبادت کیتی جائے. اگلی گل تسی اندازہ فرما لو کہ حقوق الوالدین سننے والوں کہ والدین دی اہمیت کتنی رب العالمین نے رکھی ہے کہ جتھے اللہ نے پہلے اپنی توحید کا تذکرہ فرمایا نال ہی والدین دی عزت عظمت دا تذکرہ فرمایا. وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین چنگا سلوک کرے آگے. اور لاہوریوں یار اندازہ دے فرماؤ نا اولاد کڈا میٹھا میوہ ہے, اولاد کتنی ضروری شے بندہ اپنے واسطے سمجھ رہا ہے. شادی دے بعد نا ہر جوڑے دی خواہش ہوندی ہے اللہ مینوں اولاد دی نعمت نال مالا مال فرما دے. ہر جوڑے دی تمنا ہوندی ہے اللہ مینوں اولاد جیسا میٹھا میوہ عطا فرما دے. اور ایک گل عقیدے دی اور بھی سمجھ کے لے جاؤ, بیٹیاں دیوے تے تد بھی اللہ, بیٹے دیوے تے تد بھی اللہ, رلوا می پا دے تے تد بھی اللہ, نہ دیوے تے تد بھی اللہ, دے کے کھو لوے تے تد بھی میرا اللہ. ارے میں نہیں کہہ رہا, قرآن کہہ رہا. اللہ ذو جلال فرماندے نے للہ ملک السماوات والارض.
قرآن سنو جی کرتا دے للہ آئی تے خوش نصیبی ہے رب العالمین نے قرآن جیسی عظیم نعمت نہ سانو مالا مال فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ ترجمہ کیا، ترجمہ سننے والا دے للہ ملک السماوات والارض۔ پہلی گال سمجھ لو زمین و آسمان دا مالک کلا میرا اللہ ہے۔ تے نمبر دو یخلق ما یشاء، اللہ ذوالجلال جیویں دا چاند پیدا فرما دے، کالا بنا دے تے وہ دی مرضی، گورا بنا دے تے وہ دی مرضی، عقل مند بنا دے تے وہ دی مرضی، کم عقل پیدا کر دے تے وہ دی مرضی، اکھا تو نبی نہ بنا دے تے وہ دی مرضی، کنا تو بولا بنا دے تے وہ دی مرضی، لتا تو معذور بنا دے تے وہ دی مرضی، ہتھا تو مجبور بنا دے تے وہ دی مرضی، شکل بچے دی پیٹ مائی وچ، اور شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے، بن ہاتھ لایا بنا اوزارا، بن ہاتھ لایا بنا اوزارا، تے کامل کر دکھلاوے، کوئی کالا کوئی گورا چٹا، کوئی کالا کوئی گورا چٹا، او قدرت نال بناوے، دل وچ رات تے رات دنوں وچ او ہرگز فرق نہ پاوے، یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ مرضیاں رب دیا میں اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے، میرا رب چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے، یہ سارا اختیار کدے کول ہے؟ ہولی ہولی بول دیو کدے کول ہے؟ تواڈے چ بھی کوئی گڑبڑ لگدی ہے بھئی کدے کول ہے؟ تیاں دے پوت دے اس دی رضا، کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا؟ تیاں دے پوت دے اس دی رضا، کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا؟ لاکھ پاوے ہنجواں دے موتی رون لے، لاکھ پاوے ہنجواں دے موتی رون لے، سارے اختیار میرے اللہ کو لے، لاکھ پاوے ہنجواں دے موتی رون لے، سارے اختیار میرے اللہ کو لے، اور چڑی تے ممولے نے شنگارے رب نے، چڑی تے ممولے نے شنگارے رب نے، مور تے رنگ کے چاڑے رب نے،
چیڑی تے ممولے نے شنگارے رب نے مور تے رنگ کے میں چاڑے رب نے کوئل سنائے میٹھے میٹھے بولنے کوئل سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کو اور دیکھو رب کارے کمال چھڑیا دیکھو رب کارے کمال چھڑیا ایک ایک دانے وچوں سیٹا کڈیا دیکھو رب کارے کمال چھڑیا ایک ایک دانے وچوں سیٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کو اولاد ایسی عظیم نعمت رب العالمین دی ہر ماں باپ دی خواہش سے تمنا ہوندی ہے اللہ اپنی رحمت فرما دے تے نیک صالح اولاد عطا فرما اور اگلی گل سنو اولاد جدو منگو نا رب کولو کلی اولاد نہ منگیا کرو رب کولو بیٹا منگو تے کلا بیٹا نہ منگیا کرو نال آکھیا کرو عرش والیا بیٹا دیں تے نیک دیں اللہ اولاد دیوے تے نیک اولاد عطا فرمائے ورنہ میں انج دے لوگاں نو جاننا ایک دوست نے گل سنائی کہنے لگا جانن والا ایک انہاں دے جانن والا کہنے لگا دیر بعد ملاقات ہوئی اور اسی یہ جان دے سا کہ اللہ عزوجل جلال کولو مانگ مانگ کے بیٹا لے آئے اور جی بیٹیاں ہی بیٹیاں میں اللہ نے بیٹا کوئی نہیں عطا فرمایا علماء کولو دعاواں طلباء کولو دعاواں بزرگاں کولو دعاواں شیوخ کولو دعاواں دعا کرو جی اللہ بیٹا عطا فرما دے آندہ ملاقات عرصے بعد ہوئی میں پوچھیا سناؤ بچے آنا کہنے لگا ایک بیٹا ہے تے دعا کریا کرو میرا پتر مر جائے اللہ اکبر میں حیران رہ گیا کہنے لگا میں حیران رہ گیا کہ لوگ پتران دی لمبی عمر دیا دعاواں کر دینے یار کیویں دا بندہ جڑا کہہ رہے اب دعا کرو میرا بیٹا مر جائے آندا جی کیوں نہ اے دعا کرواواں محلے اندر لوگ میری عزت کر دے سن لوگ میرا حیا کر دے سن لوگ میری قدر کر دے سن اٹھ اٹھ کے لوگ مینوں سلاماں کر دے سن جدوں دا اے بدبخت جوان ہو انہیں محلے چ میری ٹکے دی عزت نہیں رہن دیتی ایدہ بہنا شرابیاں کو ایدہ بہنا جوئے بازاں کو ایدہ بہنا کھلونا زانیاں کو ایدہ آنا جانا بدکاراں کو دعا کریا کر اللہ ساڑھے سارے ادیاں اولادانوں کتاب و سنت دا خادم بنا دے اللہ اپنے والدین دا بھی تے تیرے مصطفیٰ دا غلام بن کے اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اس واسطے دوستو اولاد بہت بڑی نعمت ہے اور والدین ظاہر ہے ہر ماں باپ دی خواہش ہوندی ہے ہر ماں باپ دی کوشش بھی ہوندی ہے اسی اپنے بچیاں نو سامبھن دے اور میں کہا کرنا والدین دے حقوق او دی ابتدا حقوق الاولاد تو ہوندی ہے پہلا ماں باپ نو چاہیے اپنے حق ادا کر ماں باپ نو چاہیے اپنی اولاد دے حقوق دا خیال رکھ انہاں دی تربیت اچھی کیتی جائے انہاں نو دین دا خادم بنایا جائے انہاں نو نبی پاک دی سنت دا خادم بنایا جائے ایتھوں آغاز کرو ایتھوں ابتدا کرو تے پھر کل اے اولاد جوان ہوئے گی تے یقیناً اللہ انہوں ماپیاں دا تابعہ دار بنا چھڑے گا پہلے ابتدا والدین نو کرنی چاہیے اولاد حقوق دا پورا خیال رکھیا جائے پھر اس اولاد کولو اچھی توقع تے اچھی آرزو رکھنی چاہیے میں دس رہا ہوں اللہ ذو الجلال نے قرآن دے اندر اعلان فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما، قرآن تیری عظمت تو صدقے، واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ماں باپ ایسی عظیم نعمت جے نوجوانوں، ماں باپ ایسی عظیم دولت، ماں باپ ایسی عظیم نعمت، اگر زندہ نہیں انہاں ماپیاں دی قدر کر لا، اگر زندہ نہیں انہاں ماپیاں دی خدمت کر لا، اگر زندہ نہیں انہاں ماپیاں نو راضی کر لے۔ کیوں؟ آمنہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی، جے تیرا باپ راضی ہے تے سمجھ لے کائنات دا رب بھی راضی ہے۔ معمولی نہ سمجھا جے کہ اے وڈیرے، اے بابے، اے مائیاں کتھے انہاں دی خدمتاں کریے تے کتھے انہاں دی جتیاں چکی پھریے۔ میرے کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرا آپ تشریف فرمانے آن والا ایک آیا آ کے عرض کردہ سونیو اے تے فرماؤ میں کدی خدمت کرا۔ ہر ذرا نبی پاک دا فرمانے گرامی سن والا دے اللہ دے پیارے نبی جی میں کدی خدمت کرا۔ آپ فرما دے نے ماں دی کر، کدی کر ماں دی خدمت کر۔ حضور پھر آپ فرما دے نے ماں دی خدمت کر۔ اللہ دے نبی جی پھر کدی کرا؟ فرمایا ماں دی خدمت کر۔ وہ صحابی بھی میرا خیال ہے اسے ذہن نال ہی سن بھی جنہ چر پیو دا نام نہ لیا میں پوچھ ہی جانا۔ ہاں پیو دی کتے دا کتے واری ہونی چاہیے نا۔ 3 دفعہ نبی پاک علیہ السلام کو سوال کیتا اللہ دے پیارے نبی جی کدی خدمت کرا؟ فرمایا ماں دی خدمت کر۔ میری خدمت دی کون حقدار ہستی ہے؟ فرمایا اموں کا سما من، اموں کا سما من، اموں کا۔ او پوچھی جاندے نے پھر کدی آپ فرما دے نے ماں دی خدمت کرے کر۔ تے چوتھی دفعہ جدو سوال کیتا نا اللہ دے پیارے نبی جی کدی خدمت کرا؟ آپ فرما دے نے پیو دی بھی کر، پیو دی بھی۔ پیو واری بڑی اچھی سبحان اللہ کیجئے، ہاں پیو واری بڑی اچھی سبحان اللہ کیجئے۔ آپ فرما دے نے پیو دی بھی خدمت کر چوتھے نمبر تے جا کے۔ اچھا یہ بھی مطلب نہیں بھی ہن چکے نبی علیہ السلام نے چوتھا نمبر دیتا ہے تے پیو نو بیوڑی چی باشر تیری ایتھی تھا ہے نہیں۔ نبی پاک دا اگلا فرمانے گرامی آپ فرما دے نے تیرا باپ جنت دا مین دروازہ ہے، تیرا باپ جنت دا مین دروازہ ہے۔ ایک اور گل نوٹ فرما لو، ماں دی عظمت کوئی شک نہیں۔ علماء کرام تسی سندے رہندے ہو ماں اللہ دے فضل نال انہاں دے فضائل انہاں دے محاسن بیان کر دے نے، لیکن ایک گل ذہن چ رکھو ماں دی عزت قدر اپنی جگہ پورے قرآن حدیث کے ذخیرے کتے نبی پاک نے نہیں فرمایا کہ ماں دی دعا نو اللہ رد نہیں کر دے۔ ویسے مجموعی طور تے والدین دی دعا اللہ اولاد دے حق قبول فرما دے نے، لیکن باپ دے متعلق آمینہ دے لال علیہ السلام فرما دے نے باپ دی دعا اولاد دے حق وچ اللہ رد نہیں کر دے۔
باپ دی دعا اللہ اپنے بندیاں دی اولاد دے حق وچ اولاد دی ماپیاں دے حق اندر ماپیاں دی اولاد دے حق اندر دعا اللہ رد نہیں فرمایا کر دے. اس واسطے دوستو انہاں بڈھیاں ماپیاں دی قدر کریا کرو, انہاں دی عزت کریا کرو, انہاں دا احترام کریا کرو, انہاں دا حیا کریا کرو, کیونکہ قرآن آندا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین چنگا سلوک کریا کرو. مولانا محمد نیفر بانی, مولانا محمد نیفر بانی صاحب. سپیکر کی آواز قاری صاحب فرما رہے ہیں جا نہیں رہی, اللہ کرے ہون ٹوٹ جائے, ہاں چلی جائے گی, اللہ کرے ٹوٹ جائے. ماشاءاللہ حضرت قاری محمد ادریس حافظہ اللہ, اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے. فرما رہے ہیں بیبیاں بہتیاں نے بیبیاں نہ لو, تے ماشاءاللہ ویکھو رونقاں لگیاں نے, بہاراں لگیاں نے. دعا فرماؤ اللہ اس گلشن نو سدا آباد رکھے, شاد رکھے. اور سارے محترم بھائی حضرت قاری محمد ادریس حافظہ اللہ, انہاں واسطے آج ایک دعا کر لو, اللہ انہاں نو نیک صالح بیٹا عطا فرما. آمین تے کہہ دیو. اللہ جتنے بے اولاد جوڑے نے اللہ اپنی رحمت نال سب نو نیک صالح اولاد عطا فرما. تے سونیا جنہ بہنا کول ویر کوئی نہیں انہاں نو نیک ویر عطا فرما دے. پروانے قرآن دے توجہ فرمایا جے, ذرا غور کریا جے. اللہ ذوال جلال فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین نال چنگا سلوک کریا جے. اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. یار انہاں ماپیاں دی خدمت کرو, انہاں دی قدر کرو. اے اللہ دی قسم ایڈا میٹھا میوہ دے دنیا دے اندروں ایک واری ٹر جائے تے دوبارہ نصیب نہیں جے ہوندا. ایک واری ماپے جدائیاں دے کے چلے جاؤ تے دوبارہ میٹھا میوہ دنیا دے اندروں بندے نو مل نہیں سکدا. بھرا اور بھی ہوندے نے, بہناں اور بھی ہوندیاں نے, یار بیلی تے رشتہ دار اور بھی ہوندے نے, لیکن ماں باپ ایسی عظیم دولت نعمت ایک واری ٹر جا تے زندگی اندر دوبارہ نصیب نہیں ہوندے. اے ویکھی کتے بعد وچ رونا تے بعد وچ پچھتانا, اور یار اے تے پھر بے وقت دی راگنی ہویا نا. دعا کریا کر جنہاں دے والدین زندہ نے اللہ انہاں دی قدر کرن دی توفیق عطا فرما دے. اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے نے انہاں دیا قبراں تے رحمت دیا بارشاں نازل فرما. آجو آجو پسروری صاحب آ گئے ماشاءاللہ, اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے. نعرہ تکبیر. مولانا حافظ یوسف بسروری صاحب, حافظ یوسف بسروری صاحب. بہن نو جگہ بھی دے, تشریف رکھو بھئی, توجہ پوری بھی. ہاں جی توجہ میرے میں رکھو. بسوری صاحب آ گئے نے تے واری انہاں دی ادو ہونی جدو میں چھڑنا انشاءاللہ. ہاں توجہ فرمائیں انشاءاللہ, کوشش کرنا جلدی اپنی بات میں اختتام دی طرف لے جاواں. یعنی ماں باپ ایسی عظیم دولت نعمت, اے نعمت ایک دفعہ چھن جائے زندگی اندر دوبارہ میسر نہیں ہوندی. ماں باپ اتنی عظیم نعمت دولت پوچھ جا کے انہاں کولوں جنہاں دے سراں تو ماپیاں دا سایہ اللہ ذوال جلال نے اٹھا لیا. اے او ہستی ہے, او شخصیت ماں والی باپ والے. لا
او دنیا دے اندر کوئی ایسا انسان جڑا ماپیاں دا حق ادا کر سکے خدمت والا، جا ذرا دنیا تے نظر مارنا، ماں ایسی عظیم ہستی ہے، راتاں جاگ جاگ کے تیریاں خدمتاں کرن والے، راتاں جاگ جاگ کے تینوں لوریاں دین والے، راتاں جاگ جاگ کے تیرا خیال رکھن والے، اس ماں نو اساں انج دے بدبخت نوجوان بھی ویکھے نے جڑے ماں نو کتی کہہ کے گھروں کڈ دیندے نے۔ اللہ میری توبہ، اساں انج دے بدبخت نوجوان بھی ویکھے نے بڈھی ماں نو دھکے دے کے باہوں پھڑ کے گھروں کڈ چھڈے آئے۔ یار موٹے موٹے اتھرو اس ماں دیا اکھاں چوں بہ رہے نے۔ اللہ دی قسم ہے اگر دنیا دے اندر جزا سزا مقرر ہوندے شاید اس ماں دے آنسو اللہ ذوالجلال وے اول کرام وے کے تینوں دنیا دے اندر ایسی برتناک سزا دیں گے۔ اس ماں دیا اکھاں دے نکلے آنسو وے کے شاید اللہ تینوں زندہ زمین اندر غرق نہ فرما دیں گے، اور مالک نے جزا سزا دا وقت قیامت نو مقرر فرمایا۔ اس ظالم نے اپنی ماں نو باؤں پھڑ کے دروازے باہر تکا دے دیتا ہے، اے دا حوصلہ ہے۔ اس ماں دا بھی ذرا حوصلہ ویکھنا، ماں گلی دے اندر کھڑی ہے، اپنے بیٹے دے دروازے دے سامنے کھڑی ہے، اکھاں وچوں موٹے موٹے اتھرو بہا رہی ہے، نالے آسماناں وال ویندی ہے پئی، نال آندی عرشاں والے ربا جو ایدے کولو ہو سکیا اینے کیتا ہے، سونیا مینوں ایدا دکھ نہ وکھائی، اللہ مینوں انہاں دا دکھ نہ وکھائی، مولا مینوں انہاں دا صدمہ نہ وکھائی۔ یعنی ماں دا دل اللہ نے اینا نرم بنایا، یہ ظالم ماں دے بارے ماں دے متعلق باپ دے متعلق ایسے الفاظ کہہ رہا ہے، آندا جی ویکھو نا میں اپنے بچیاں نو لے آ کے پیزا کھلاواں، میں اپنے بچیاں نو لے آ کے کھانے کھلاواں، میں اپنے بچیاں نو لے آ کے اللہ تو اللہ چیزاں کھلاواں، میری ماں نو گل بارا نہیں کھاندی، میری ماں ویندی ہے تے سڑ دی ہے، اور ظالمہ ماں خوش نہیں ہوے گی تے دنیا تے کیڑی ہستی خوش ہوے گی۔ اس ماں نے تینوں ہڈیاں دا رس پلا پلا کے جوان کیتا، اس ماں نے تینوں راتا جاگ جاگ کے جوان کیتا ہے۔ ظالمہ اج آنا میری ماں سڑ دی ہے ساڈے کھان پین تو، اے او ماں ہے جنہیں منہ دیاں برکیاں کڈ کے تیرے منہ وچ پائیاں نے، آپ پھٹے پرانے کپڑے پا کے تیرے باپ نے تینوں آلہ تو آلہ پوشاکاں عطا کیتیاں نے، تینوں بہترین تو بہترین خوراکاں عطا کیتیاں نے۔ اس باپ تے اس ماں دے بارے اج انج دے الفاظ تے جملے کہہ رہے ہیں، ماں کیسی؟ ماں ایک باغ بہشت دا بوٹا، ماں ایک باغ بہشت دا بوٹا، اے ٹھنڈیاں جس دیا چھاواں، در در روندے تکے کھاندے مر جان جنہاں دیا ماواں، ماواں والے نہر خوشی تھی وانگ بغیچے پل دے، ماواں والے نہر خوشی تھی وانگ بغیچے پل دے، یتیمتائی آس خدا دیے جویں درخت جنگل دے، ماواں والے گودی لیٹن، اے ماواں والے گودی لیٹن ملے خوشی خزانہ، ماواں باج یتیماں تائیں سارا ملک بگانا،
کوجے تائیں گود اٹھاوے مائی ماواں باجو صورت سونی کسے نسینے لائی ماں باپ ایسا عظیم خزانہ ہے. ایک موقع تے نا سیدنا جناب حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ تشریف لے جا رہے ہیں اور آپ دی عادت مبارکہ سی کہ سفر دے اندر جاندے اونٹ دی سواری کر دے نال گدھا قریب رکھ دے تاکہ ادھروں تھک جان تے دوسری سواری تے بیٹھ جان. سفر جاندے دوروں نظر پئی ایک وڈیرا جا بندہ اجنبی جا دور دا رہن والا پنڈ دا ویکے نا قریب تشریف لے گیا. تسی فلاں صاحب ہی ہو؟ ہاں جی میں وہی ہوں. اپنے سر دی پگ لا کے اس بابے دے سر تے رکھ دیتی ہے. اپنی سواری تو اتر کے سواری اس بزرگ دے حوالے کر دیتی ہے. نال دا خادم ساتھی کہن لگا حضرت اے بیچارہ پنڈ دا رہن والا انہوں تھوڑا بھی کچھ عطا کر دیتا جاندا انہیں جی انہیں خوش ہو جانا سی راضی ہو جانا سی. تسا اپنی پگڑی اتار کے چادر اتار کے اپنے او دے سر تے دستار تے پگڑی رکھ دیتی ہے. حضرت تسا ایڈی قیمتی سواری اس بابا جی دے حوالے کر دیتی ہے. فرمان لگے تینوں پتہ نہیں یہ کون ہے؟ اے میرے ابو جی دا یار ہے. اے میرے ابو جی دا یار. ہن ابو جی نو کوئی نہیں پوچھدا تے یاراں نو کنے پوچھنا ہے؟ اے میرے ابو جی دا یار ہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی باپ دی خدمت کرو. باپ دے دنیا تو چلے جان دے بعد او دے یاراں دی خدمت تے عزت کریا کرو. اونا دا احترام تے اونا دی حیا کریا کرو. اس واسطے میرے بھائی ماں باپ ایسی عظیم دولت نعمت نے ایسا عظیم اللہ ذوالجلال دی رحمت دا خزانہ ایویں گلاں بنا لیندا نہ بندہ. میرا تے دعوی اللہ دے فضل و رحمت دے نال تو سمجھنا گھر دے اندر ماں بیٹھی ہے ہلن جوگی نہیں. باپ بیٹھا ایتھوں اٹھ کے اوتھے جان جوگا نہیں. میں تیری امی ایتھوں برتن اٹھا کے اوتھے رکھن جوگی نہیں. تیرا باپ منجی چک کے ایتھوں اٹھا کے اگے لے جان جوگا نہیں. اللہ دی قسم ہے تیرے گھر وچ صرف بیٹھے رہن تے اللہ دی رحمتاں دا میل وسدا رہندا ہے. اے ماپے تیرے ویڑے چ بیٹھے رہن اللہ دیا رحمتاں دا میل وسدا رہندا ہے. اور یار ماپے تے ماپے ہی ہوندے نے نا. زندگی دے ہر موڑ تے ماپے دیاں یاداں ستاندیاں نے. ہر موڑ تے ماپے دیاں یاداں آوندیاں نے. ماں دی یاد باپ دی یاد. اور جان دیو نا خود میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نو زندگی اندر قدم قدم تے ماپیاں دیاں یاداں ہوندیاں رہیاں. ہر قدم تے امی تے ابو دیاں یاداں ستاندیاں رہیاں. کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نو اللہ نے والا کیڑی عزت عطا نہیں فرمائے. کائنات دیاں عزتاں میرے محبوب دے قدماں چ ٹھیر کر دتیاں نے. کائنات دے امام علیہ الصلوۃ والسلام ہر رفعت ہر بلندی عرش والے رب نے عطا فرمائی ہے. اینا کچھ ہون دے باوجود ساری زندگی میرے نبی امی نو یاد ہی کر دے رہے.
ساری زندگی امی دیا یاداں نہیں بھلا سکے. میرے بھائی میرے برادر بات دنیا تے آن تو پہلے ہی میرے مصطفیٰ دے آن تو پہلے ہی دنیا تو رخصت کر گیا. نہ ویکھیا ہوئے الگ چیز ہوندی ہے. ماں تے میرے پیغمبر علیہ السلام نے ویکھے آئے نا 5-6 سال دے بچے نو کچھ نہ کچھ تے اندازہ ہو ہی جایا کردا ہے. کائنات دے امام علیہ السلام آپ دی امی جان پتا جے نا یتیم سمجھ جاندے نے یتیم پل جاندے نے یتیم جوان ہو جاندے نے. انہاں جواناں نو یاداں ماپیاں دیاں ضرور آوندیاں نے. کل معصوم سی تے ماں دنیا تو چلی گئی چھوٹا ہی سی تے باپ دنیا تو چلا گیا. اج نوجوان شادی دی عمر نو پہنچے آئے تے اے جناب گھر دا ویڑا پرے آئے. بہنا نظر آ رہی ہیں برا نظر آ رہے ہیں ماسیاں تائیاں نظر آ رہی ہیں چاچے تائے نظر آ رہے ہیں. اج اس ویڑے وچ امی بھی کوئی نہیں تے ابو بھی کوئی نہیں. یاداں تے بندے نو ستاندیاں نے نا. میرے پاک پیغمبر علیہ السلام آپ سفر دے اندر نے صحابہ دی جماعت نال پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ آرام کر رہے. دوپہر دا ویلا میرے محبوب اپنی جگہ تو اٹھے ایک پاسے تشریف لے جاندے نے. تھوڑی دیر دے بعد صحابہ دی نظراں پیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک مٹی دی ٹھیری دے لاگے تشریف فرمانے. کدی سجیوں برابر کر دینے کدی کھبیوں برابر کر دینے نالے مٹی برابر کر دینے نالے زاروں کے تار روئی جان دینے. میرے محبوب دیا اکھاں چوں آنسواں دیا چڑیاں لگیاں نے. صحابہ نے محبوب نو ویکھیا تے صحابہ بھی رو لگ جان دینے. عرض کر دینے سونےوں کیوں انی پریشانی ویچو محبوب جی کیوں اینا اکھاں چو آنسو بہا رہے ہو. آپ فرما دینے صحابیوں اے تیری میری ماں آمنہ دی قبر ہے. اے میری ماں آمنہ دی قبر ہے. او پرانی یاداں جدوں عمر اجے 5-5.5 سال دی ہے. میرے آقا علیہ السلام اس جگہ تے ماں دیاں جدائیاں دا صدمہ برداشت کیتا. ماں آمنہ مقام ابوا تے مختصر جیا چھوٹا جیا قافلہ ایک ام ایمن ہے ایک بی بی آمنہ ہے ایک معصوم جے بچے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. بی بی آمنہ دی طبیعت بے چین تے خراب ہے. ذرا اندازہ کرو نا کی کیفیت ہوئے گی. بی بی آمنہ کدی میرے محبوب دی پیشانی چوم دی ہوئے گی کدی آپ دے رخساراں نو بوسے دین دی ہوئے گی کدی میرے محبوب دے ہتھاں نو بوسے دین دی ہوئے گی کدی پیارے پیغمبر اپنی امی دے سینے نال لگ کے بیٹھ جاندے ہوں گے. چل دیا مرضیاں انسان دیا نہیں رب رحمان دیا چل دیا نہیں. ماں اپنے لختے جگر نو لے کے بیٹھی ہے تے ماں دیا اکھاں ڈل پئیاں نے. کچھ اندازہ ہو گیا ہے شاید ان میری زندگی وفا نہ کر سکے. میرے محبوب ماں دے لاگے تشریف فرمانے تے ماں دی زبان دے جملے آندی ہے میرے بیٹے مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی. مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی. وچ پردیس مقدر والی بات برابر ہوئی. چھوڑ چلی میں وچ پردیساں چھوڑ چلی میں وچ پردیساں اے بال یتیم نمانا
مقدر موڑن والا اے غالب حکم ربانا میرے بیٹے ویکھنا مینوں نصیب نہیں ہویا ویکھنا مینوں نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ ویکھ نہ گیا تیری صورت تیرا باپ پیارا یاداں ماپیاں دیا یاداں انسان قدم قدم پہ محسوس کردا ہے اور واقعتاً ہی اگر ماں باپ جیسی عظیم نعمت انسان اپنی زندگی دے اندر پالا میں سمجھنا اے نالوں خوش بخت تے خوش نصیب بندہ کوئی نہیں ماپے زمین تے راضی ہوندے نے اللہ عرش برین تے راضی ہو جاندے نے تے جے رب راضی تے پھر سارا جگ راضی انسان دی دنیا بھی بن جاندی ہے آخرت بھی بن جائے گی اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک